بال کے اندر یہ سائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے اتو لے کے تھلے تک سارے مغرب دے پروردہ ہیں جی جنہوں نے انگریزہ دے کتے نوائے نوائے ساڑھے تے مسلط اننا اور یار گل سنو گھر دے باہر کوئی غیرت والا ہوئے نا کوئی دبدبے والا ہوئے گھر دے باہر کوڑا نہیں سٹن دیندہ ہیں جی ایٹم بم بھی کول ہوئے تے جناب ڈیڑھ ارب مسلمان مردے بھی ہون نال تے انہاں دا قرآن روڈ اتنے رکھ کے جلا دیتا جاوے او جناب ملک جنہ دے ملک تے چنگم سجنا روڈ اتنے جرم ہے انہاں روڈاں تے قرآن جلایا جائے انہاں نو پتا کہ بھکاری تے ہیں اسی قرآن جلاواں گے بعد چو ڈالر دے دیں گے پھر چپ کر جان گے انہاں تو بڑا بغیرت کون ہے انہاں نو ڈالر دے دیں گے فرانس نے گستاخی کیتی انہاں دے خلاف تساں ساڈے تے گولیاں چلائیاں پھر وہ امداد لے کے آئے تسی بے شرم بن کے امداد رکھ لئی جے غیرت ہوندی تے تسی کہندے ہو اسی مر تے سکدے ہاں بھوکے تے رہ سکدے ہاں بچے تے قربان کر سکدے ہاں لیکن تہاڈے مال تے ٹھکدے بھی نہیں ہاں لیکن کی کریے اے سانو رنگیلے